اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم منہا خلقناکم وَفِيهَا نُعِيدُكُمْ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى۔ مٹی تیری زندگی بندیا تے مٹی موت دا گہنا، مٹی تو انمول پاویں مٹی مل نہیں پینا، اتے مٹی تے تھلے مٹی تے مر کے مٹی وچ رہنا، آخر مٹیو مٹی ہو کے مٹی دے وچ پینا۔ اور اے سونے والے رب کو راضی کر کے سو، کیا خبر اٹھے نہ اٹھے صبح کو، اور کیا خبر کہ تیری صبح ہو بھی ہو نہیں، تو کہیں صبح ہو نہ ہو زیر زمین، تو خوشی کے پھول لے گا کب تلک، تو یہاں زندہ رہے گا کب تلک۔ لندن و پیرس کے سپنے چھوڑ دے چھوڑ دے چھوڑ دے، لندن و پیرس کے سپنے چھوڑ دے، بس اللہ ہی سے ناتا جوڑ دے، موت کا تو ہوگا شکار۔ میری اور تہاڈی زندگی اور سانس ایدی مثال پانی دے اس بلبلے دی طرح ہے، جڑا پانی دا بلبلا کچھ وقت واسطے زمین دے اتے پانی دے اتے نمودار ہوندا ہے، اور پھر ویکھدیاں ویکھدیاں پل بھر دے اندر او دا وجود بھی ختم ہو جاندا ہے۔ جویں پانی دے اس بلبلے دی بقا دا کوئی اعتبار نہیں، ایویں میری اور تہاڈی زندگی دے ساواں دے تمبڑے دا بھی کوئی اعتبار نہیں۔ اس بات اندر کوئی شک نہیں کہ جڑا دن آج چڑھے آئے یہ شام نو ختم ہونا ہے۔ اس بات اندر بھی کوئی شک نہیں جڑا سورج طلوع ہوا ہے وہ شام نو غروب ہونا ہے۔ یہ بات بالکل کنفرم ہے کہ جڑا سورج چڑھے ہے انہیں غروب ہونا ہے، لیکن اپنے وچوں کنے وہ سورج غروب ہوندا ویکھنا ہے یہ دی کوئی گارنٹی نہیں۔ کسے مرن والے بندے دے متھے تے نہیں لکھیا ہوندا کہ انہیں کدوں مر جانا ہے اور کیڑے ویلے او دی زندگی دا اینڈ ہو جانا ہے۔ اس واسطے اللہ سبحانہ و تعالی نے
اپنی کتاب مبین اندر بار بار ہزار بار ڈائریکٹ یا انڈائریکٹ ہر دوسری تیسری آیت اندر اللہ پاک نے انسان نو جھنجھوڑیا ہے اور بار بار یہ بات یاد دلائی ہے کہ میرے بندے بچنا کوئی نہیں، دنیا تے ہمیشہ رہنا کوئی نہیں، تیری زندگی دا سورج آخر ایک دن ڈبنا ہی ڈبنا ہے، تے اس واسطے آخرت دی تیاری کر لے۔ آئیے کتاب مبین دے چند ایک مقامات غور نال سنیے اور نال یاد کر کے اس سبق لے جائیے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ فرمایا یا ایوہا الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ۔ فرمایا اے امام دا دعویٰ کرنے والو یا ایوہا الذین آمنو، اے امام دارو امام دا دعویٰ کرنے والو، ایمان کنوں کیا جامدہ ہے؟ حضرات تیزی وقار پہلے میں تانو ایمان دی پہچان کرواواں کہ ایمان کیا ہے۔ اللہ پاک فرماتے نے اے امام دارو، امام دا معنی یقین ہے، امام دا معنی کسے گل دا یقین کر لینا۔ سادی جی مثال انج سمجھ لاؤ، میں جمعہ پڑھا رہا ہوں، میں تواڈے ول ویکھ رہا ہوں، تسی میرے ول ویکھ رہے ہو، تے میں آکھاں باہر بڑی تیز بارش لت پئی ہے، تواڈے جو کوئی بندہ مجمع چوٹھدا ہے باہر چلا جاندا ہے، انج کر کے فضا اندر ہاتھ کردا ہے، او دے ہاتھ اُتے بارش دے چند قطرات ڈگدے نے، واپس آندا ہے آگے کہندا مولانا مینوں یقین ہو گیا ہے واقعی بار بارش ہوندی پئی ہے، اینوں یقین نہیں کہندے بلکہ انہوں تصدیق کہندے نے۔ میں جدوں آکھیا بار بارش ہوندی پئی انہوں یقین نہیں آیا، پھر وہ بار دلیل لبن ٹر پیا ہے، باروں جدوں انہوں دلیل لب گئی ہے، پھر دلیل لب کے تے میرے گوڑا کو نے آکھیا ہے انہوں دلیل کہندے نے، انہوں تصدیق کہندے نے، یقین نہیں کہندے، ایمان نہیں کہندے۔ پھر ایمان کنوں کہندے نے؟ ایمان اس چیز دا نام ہے میں تواڈے ول ویکھ رہا ہوں، تسی میرے ول ویکھ رہے ہو، تے میں آکھاں باہر بڑی تیز بارش لد پئی ہے، تواڈے جو کوئی بندہ باہر جاوے بھی کوئی نہ، پیچھے مڑ کے ویکھے بھی کوئی نہ، ہر بندہ ایتھے بیٹھیاں بیٹھیاں کہہ دے وے مولانا تسی کہہ دیتا سانو یقین آ گیا، ویکھن دی لوڑ ہی نہیں رہ گئی، جنت میں نہیں ویکھی، جنت تسی بھی نہیں دیکھی، لیکن جنت ہے کہ کوئی نہ، جنت ہے کیوں؟ نبی پاک نے کہہ دیتا سانو یقین آ گیا،
جہنم میں بھی نہیں دیکھی، جہنم تسی بھی نہیں دیکھی، لیکن جہنم ہے کہ کوئی نہ ہو، جہنم ہے کیوں؟ نبی پاک نے کہہ دیتا، سانو یقین آ گیا، فرشتے میں بھی نہیں دیکھے، فرشتے تسی بھی نہیں دیکھے، لیکن فرشتے ہے کہ کوئی نہ ہو، فرشتے ہے کیوں؟ نبی پاک نے کہہ دیتا، سانو یقین آ گیا۔ حضرات ذی وقار، ایمان اس چیز دا نام ہے جڑی گل اللہ دے پیغمبر دی زبان چو نکل جائے، جو بات نبی پاک ارشاد فرما دین، جڑی گل نبی پاک اپنی زبان چو کٹ دین، عقل وچ آوے تاں حق کے، عقل وچ نہ آوے تاں حق کے، ویکھی ہووے تاں حق کے، نہ ویکھی ہووے تاں حق کے، کوئی منے تاں حق کے، نہ منے تاں حق کے۔ ایمان اس چیز دا نام ہے جدو نبی پاک زبان چو بول پیندے نے، آسمان دڑام کر کے زمین تے گر سکتا ہے، زمین اندر دراڑاں تے سکتیاں نے، سمندر اندر اگاں لگ سکتیاں نے، سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے، پر آمینہ تے در یتیم دی زبان وچوں نکلیا کوئی جملہ غلط نہیں ہو سکتا۔ اینو ایمان کے اینو کی کہنے جو سونا کہہ دے وے حق ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، کیونکہ نبی پاک اپنی مرضی نال نہیں بول دے، کہ دے بنایا بول دے نے، اللہ دے بلایا جدوں بولیا خدا اودوں نبی بولیا، جدوں بولیا الہ اودوں نبی بولیا، ایک حرف بھی کونوں نہیں کدی بولیا، جدوں بولیا خدا اودوں نبی بولیا، اپنی مرضی نال نہ بولے، جد بھی بولے موتی رولے، اور جد بھی بولے موتی رولے، بنا وحی دے نہیں سونا کدی بولیا، جدو بولیا خدا اودوں نبی بولیا۔ اللہ اللہ توجہ کرنا دراؤ، خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ اللہ اللہ توجہ کرنا درا، لہذا امامدارن اللہ پاک نے خطاب فرمایا ہے یا ایھا الذین آمنو، اے امامدارو۔ اب آپ کو ایمان کا معنی سمجھ میں آ گیا ہوگا، میں نے آپ کو تفصیل سے بتایا، اللہ پاک سانو سارے نو مومن بنا دے، جڑی کو ماری موٹی کمی اللہ دور کرن دی توفیق دے دے، تے جڑے وچ بھرا میرے منہ منائے نا اللہ انہاں نوں سمجھن دی توفیق دے دے۔ اللہ اللہ توجہ کرنا درا، حضرات ذی وقار فرمایا یا ایھا الذین آمنو، فرمایا امام دا دعویٰ کرنے والو اللہ جی کی گل ہے، فرمایا اتقوا اللہ،
اپنے اللہ پاک دی ذات کولوں ڈر جاؤ اللہ پاک دا ڈر اپنے دل اندر پیدا کر لاؤ حضرات دی وقار ڈرنا بھی دو طرح دا ہوندا ہے ایک بندہ ڈردا ہے اگر میں جی کم کراں گا فلانا بندہ مینوں قتل کر دے گا بندے نو قاتل تو ڈر لگدا ہے بندے نو چور تو ڈر لگدا ہے بندے نو ڈکیٹ تو ڈر لگدا ہے اے پہلا ڈر ہے دوسرا ڈر کیڑا ہے بندہ اپنے باپ تو بھی ڈردا ہے مار تو نہیں ڈردا باپ دی ناراضگی تو ڈردا ہے بندہ اپنی ماں تو بھی ڈردا ہے مار تو نہیں ڈردا ماں دی ناراضگی تو ڈردا ہے بندہ اپنے استاد محترم تو بھی ڈردا ہے مار تو نہیں ڈردا استاد محترم دی نافرمانی تے ناراضگی تو ڈردا ہے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ پاک تو ڈر جاؤ میں نماز نہیں پڑھاں گا میرا اللہ ناراض ہو جائے گا اللہ پاک تو ڈر جاؤ میں فجر نہیں پڑھاں گا میرا اللہ ناراض ہو جائے گا انج اللہ پاک تو ڈرنا ہے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ لوگو اپنی اپنی دل اندر اپنے رب دا ڈر پیدا کرو اے جوانوں تسی بھی رب کولوں ڈر جاؤ کیونکہ جدوں موت آندی ہے جوانیاں نہیں ویکھدی اے بوڑھیو تسی بھی اللہ پاک کولوں ڈر جاؤ تہاڈے وال جدوں چٹے ہو گئے نے نا سمجھ لو تانوں موت دے SMS آن لگ پے نے موت دے میسج آن لگ پے نے کالے وال جب بگے ہوئے تے موت سنہا آیا کر کچھ فکر قبر دا پیارے تے کیوں دل کھیڑی لایا اللہ اللہ توجہ کرنا دراؤ فرمایا اللہ پاک دا ڈر اپنے دل اندر پیدا کر لاؤ مینوں انہاں جواناں دی سمجھ نہیں آندی اے جواناں شراب پینا ہے جی جی پینا ماں پر لوک کے پینا ماں لوک کے کیوں پینا ہے اگر مینوں محلے والیاں تو ڈر لگتا ہے لوک کے کیوں پینا ہے مینوں آکے پولیس والیاں تو ڈر لگتا ہے اے جوانا بدکاری کرنا ہے ہاں جی کدی کدی کر لینا ماں پر لوک کے کرنا ماں چھپ کے کرنا ماں کیوں محلے والیاں تو مینوں ڈر لگتا ہے دنیا والیاں تو مینوں ڈر لگتا ہے SHO کولوں مینوں ڈر لگدا ہے پولیس والیاں تو مینوں ڈر لگدا ہے اچھا جوانا مینوں ایک گل دسنا جدوں تو شراب پینا ہے لوک کے اودوں تینوں تھانے والے ویکھدے ہوندے نے نہیں نہیں ویکھدے محلے والے ویکھدے ہوندے نے نہیں نہیں ویکھدے دنیا والے ویکھدے ہوندے نے نہیں نہیں ویکھدے اچھا تینوں اللہ ویکھدا ہوندا ہے جی جی او دے کولوں تے لکیا ہی نہیں جا سکدا اوے جوانا مینوں ایک گل دا جواب دے جڑے ویکھدے نہیں انہاں تو ڈرنا ہے جڑا ویکھی جاندا ہے او دے کولوں نہیں ڈردا انہاں کولوں لکنا ہے جڑے ویکھ نہیں سکدے او دے کولوں ڈردا نہیں جدے کولوں تو چھپ نہیں سکدا مینوں تیری سمجھ نہیں آندی فرمایا اتقوا اللہ اللہ پاک دا ڈر اپنے دل اندر پیدا کر لاؤ اللہ اللہ نے قربان جاواں خالق کائنات دا ڈر ہر وقت بندے دے دل اندر ہوے جدوں بندے دے دل وچ اللہ دا ڈر آ جاندا ہے پھر بندہ خلوت وچ بھی گناہ نہیں کردا پھر بندہ جلوت وچ بھی گناہ نہیں کردا پھر بندہ بندیاں دے سامنے بھی گناہ نہیں کردا پھر بندہ بندیاں تو لک کے بھی گناہ نہیں کردا اللہ اللہ نے قربان جاواں سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھا گیا
جناب عمر جی تقوی کیے تقوی کنوں کیا جامدہ ہے آپ فرماتے نے تقوی دی مثال انجے اے بندہ کھڑا ہے اے بندے دیو دور قبر ہے قبر تو لاکے تے بندے تک ایک بریک جا بناؤ ایک بریک جی پاک ڈنڈی ایک بریک جا رستہ ہے ایدے ادھر بھی کنڈے نے ایدے ادھر بھی کنڈے نے تے بندہ بچوں جی کیویں گزرے گا کنڈیاں تو بچ کے گزرے گا کوئی گنڈا کپڑیاں نو نہ لگ جائے کوئی کنڈا ہاتھ نو نہ لگ جائے کوئی کنڈا بندے دے پیر نو نہ لگ جائے ایدہ نامی تقوائیں گجرہ والے دے دوستا آپ میں کھڑا ماں اور دور میری قبر ہے ایتھوں لگ کے میری قبر تک ایک بریک جا رہا ہے ایک بریک جا رستہ ہے جدہ نام دنیا ہے اور اس رستے دے درمیان اندر دے سجے کھبے کنڈے ہی کنڈے نے کوئی کنڈا زنا دا آئے گا بچنا پائے گا کوئی کنڈا شرک دا آئے گا بچنا پائے گا کوئی کنڈا بدعت دا آئے گا بچنا پائے گا کوئی کنڈا بدکاری دا آئے گا بچنا پائے گا تے جے میں نہ سارے کنڈیاں تو بچ کے اپنی قبر تک پہنچ گیا میں متقی بن گیا تے جے میں متقی بن گیا پھر میں رب دی جنت دا چودھری بن جاواں گا بس یہی تقوی ہے یہاں سے لے کر وہاں تک کا سفر ہے یہاں سے لے کر قبر تک کا سفر ہے پتہ نہیں کتنا ہے کسی نے 60 سال گزارنا ہے کسی نے 70 سال گزارنا ہے کسی نے 25 سال گزارنا ہے ایتھوں لاکی اتھوں تک جانا ہے تے کنڈا کوئی وجن دینا اللہ اللہ میں قربان جامائے دا نام تقوی آؤ اپنے اپنے دل اندر اللہ پاک دا ڈر پیدا کریے تے ہر وقت اللہ پاک کڑو اللہ پاک دی ذات دی پناہ مانگ دے رہیے تاکہ شیطان سانو کسے کنڈے دے نیڑے نہ جان دے وے کیونکہ جب رب نہ بچاوے تے بندہ بچ سکدا بندہ بچ نہیں سکدا اس واسطے اللہ پاک کڑو دعا کریا کر یا اللہ میں نہیں بچ سکدا جے تو نہ بچاویں اللہ مینوں شیطان دے حملیاں کولوں بچاؤ انج دعا کریا کر سانو تیریاں پناہاں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا تو ہی پالنائیں کیویں تیرا بوا چھڑا میں تیرے بوہے بچ بے کے لکیراں کڈا میں دماغیاں دا پانی بھی نچوڑ مالکا سانو تیریاں پناہاں دیے لوڑ مالکا اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کرنا فرمایا یا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر ہے کر سنواری ولتنظر نفس ما قدمت لغد اللہ پاک فرماتے ہیں امامدارو ایک تے میرے کنوں ڈر جاؤ تے دوسرا ہر بندہ اپنے کل واسطے سوچے ہر بندہ اپنے کل دی فکر کرے اللہ جی تسی کس کل دی گل پہ کر دے ہونا آج جمعہ دا دینے تسی ہفتے دے دن دی گل کر دے فرمایا نانا اللہ جو 29 طریقے تسی 30 دی گل کر دے فرمایا نانا اللہ سنیا پھر تساں کیڑی کل دی گل پہ کر دے فرمایا ول تنظر میرے بندے میں اس کل دی گل پہ کرنا جس دن تیرا نام عبد الرحمن نہیں ہوئے گا جس دن تیرا نام عبداللہ نہیں ہوئے گا جس دن تیرا نام محمد صدیق تے محمد عمر نہیں ہوئے گا بلکہ
के जिस दिन तेरा नाम मुर्दा रख दिता जाएगा, जिस दिन तेनू मैयत कह के बुलाया जाएगा, मेरे बंदे आज तू घर विच रहना है ना, तेरा बेटा कहंदा है मैं अब्बू नू बाहर नहीं जान देना, तेरी बेटी कहंदी है मैं अब्बू नू बाहर नहीं जान देना, तेरी बीवी कहंदी है मेरे सिर दे ताज हुणे ते आए हो ते हुणे फिर किधर जांदे पए हो। लेकिन कल इन्हां तैनू अपने घर विचों आप कढ देना है। जिस चार पाई ते तू लेटिया है ना, कल तेरी बीवी ने इस चार पाई तो डर लगन लग जाना है। मेरे बंदे मैं उस कल की गल पिया करना वा। अज जदों तू बाजार विच जाना है ना, अपनी टूडी ते करोला ते सवार होके जाना है। कल जदों तू जाएगा लोकां दियां कंधियां ते सवार हो करके जाएगा। मेरे बंदे अज तू घरों बाहर जाना है ना, ते 5 मिनटां बाद वापस आ जाना है, या घंटे बाद वापस आ जाना है, या 2 घंटियां बाद वापस आ जाना है। कल मेरे बंदे तू घरों निकलना है ते क़यामत तक तू वापस नहीं मुड़ना। ए तेरिया बच्चियां दे रोंदियां रोंदियां दी अखां दियां सुख जाने ने, पर मेरे बंदिया तू वापस नहीं मुड़ना। मेरे बंदे तू कराची भी गया में ते वापस मुड़ाना है, तू मुल्कों बाहर भी गया में वापस मुड़ाना है। लेकिन जेड़ा तेरी गली दे नाल परले पासे कब्रिस्तान है ना, कल तू उत्थे जाना है तो उथों दोबारा तू कदी वापस नहीं मुड़ना। मेरे बंदे गल सुनना, अज तू जनाब अज तू कमरे च मौजूद होवें, लाइटां चलियां जान ते तू जनाब रोशनी का इंतजाम कर लेना है। तू रोन लग जावें ते तेरा बाप दौड़ के आ जाता है। मेरे बेटे कोलों अंधेरे विच नहीं रहा जाता, मेरी धी कोलों अंधेरे विच नहीं रहा जाता। कल मेरे बंदिया तू कबर दे अंधेरे विच जाना है। अज तेरे कमरे च तेरे अब्बे ने महंगियां लाइटां तैनूं लवा के दित्तियां ने, ते कल जदों कबर विच तैनूं लिटाना है ना, उसे तेरे बाप ने तेरे ते मिट्टियां पा देनियां ने, ते तेरे बाप ने कहना है ओ निक्का जा सुराख रह गया वो भी बंद कर दियो, और स्लैपां दे दरम्यान अंदर थोड़ी जी थां रह गई है वो भी बंद कर दियो। मेरे बंदे मैं उस कल की गल पिया करना जदों मुहब्बतां बदल जानियां ने, मैं उस कल की गल पिया करना जदों तेरे रहन दे ठिकाने बदल जाने ने। मेरे बंदे मैं उस कल की गल पिया करना जदों तेरे नाम दी अंदाज ते वखरे हो जाने ने। अल्लाह जा वेख कबर दी वादी नू, आबादियां दी बर्बादी नू, छड़ दुनिया दे गम शादी नू, पढ़ ला इलाहा इल्लल्लाह, रख याद कबर दियां कंधां नू, ना भुल तू कफन दियां बंदां नू, छड़ जाना है दंद फरजंदां नू, पढ़ ला इलाहा इल्लल्लाह। अल्लाह अल्लाह मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते नाज़िल होने वाला कुरान दसदा है, फरमाया या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह वलतंजुर नफ्सुम मा क़द्दमत लिग़द। मेरे बंदे अपने कल दियां फिक्रां कर लै। मैं सोचा मैं अपने कल लई की तैयारी कीती है, तुसीं भी सोचो ना तुसीं अपने कल लई की तैयारी कीती है। दुनिया लई ते बड़ियां तैयारियां ने, बड़ी वड्डी कोठी पाईए इत्थे रहन वास्ते, बड़ी वड्डी दुकान पाईए इत्थे रहन लई बंदा बड़ा कुछ करदा है, लेकिन इत्थे बंदा रह नहीं सकता। एक माइकल जैक्सन गुजरिया है, बड़ा बड़ा सिंगर, उन्हें दावा किया मैं 150 साल जिंदा रहांगा, 150 साल तो पहला मैनू कोई नहीं मार सकता। उन्हें अपने वजूद वास्ते 12 डॉक्टर मुकर्रर किए हुए सन,
6 ਡਾਕਟਰਾਂ ਦੀ ਡਿਊਟੀ ਦਿਨ ਟਾਈਮ, 6 ਡਾਕਟਰਾਂ ਦੀ ਡਿਊਟੀ ਰਾਤ ਟਾਈਮ। ਉਹਨਾਂ ਦਾ ਕੰਮ ਸੀ ਸਿਰਫ ਉਹਦੇ ਪੂਰੇ ਵਜੂਦ ਦਾ ਮੁਆਇਨਾ ਕਰਦੇ ਰਹਿਣਾ, ਉਹਦੇ ਪੂਰੇ ਜਿਸਮ ਦਾ ਚੈੱਕਅਪ ਕਰਦੇ ਰਹਿਣਾ ਤਾਂ ਕਿ ਕੋਈ ਵੀ ਵਾਇਰਸ ਤੇ ਬਿਮਾਰੀ ਇਹਦੇ ਨੇੜੇ ਨਾ ਸਕੇ। ਉਹਨੇ ਆਪਣੇ ਵਜੂਦ ਦੀ ਅਲੱਗ ਤੋਂ ਜਨਾਬ ਡੋਨਰ ਤਿਆਰ ਕੀਤੇ ਸਨ, ਬੰਦਿਆਂ ਦੇ ਨਾਲ ਸਾਈਨ ਐਗਰੀਮੈਂਟ ਕੀਤੇ ਹੋਏ ਸਨ। ਅਗਰ ਮੇਰੇ ਗੁਰਦਿਆਂ ਨੂੰ ਕੋਈ ਮਸਲਾ ਬਣ ਗਿਆ ਨਾ, ਗੁਰਦੇ ਮੈਨੂੰ ਤੂੰ ਦੇਂਗਾ, ਪੈਸੇ 10 ਕਿੰਨੇ ਲੈਣੇ ਨੇ। ਅਗਰ ਮੇਰਾ ਫਲਾਂ ਮਸਲਾ ਜਿਸਮ ਦਾ ਖਰਾਬ ਹੋ ਗਿਆ ਨਾ, ਉਹ ਮੈਨੂੰ ਤੂੰ ਦੇਂਗਾ, 10 ਪੈਸੇ ਕਿੰਨੇ ਲੈਣੇ ਨੇ। ਉਹਨੇ ਅਲੱਗ ਤੋਂ ਲੋਕਾਂ ਨਾਲ ਸਾਈਨ ਐਗਰੀਮੈਂਟ ਕੀਤੇ ਹੋਏ ਸਨ। 20 ਸਾਲ ਜਾਂ 25 ਸਾਲ ਉਹਨੇ ਆਪਣੇ ਡਾਕਟਰਾਂ ਦੀ ਤਜਵੀਜ਼ ਕਰਦਾ, ਖੁਰਾਕ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਦੀ ਕੁਝ ਨਹੀਂ ਸਿਖਾਦਾ। ਜੋ ਡਾਕਟਰਾਂ ਕਹਿਣਾ ਉਹ ਖਾਣਾ, ਜਿੱਥੇ ਡਾਕਟਰਾਂ ਕਹਿਣਾ ਉੱਥੇ ਜਾਣਾ। ਸਾਨੂੰ ਤੇ ਮਾਸਕ ਦੀਆਂ ਆਦਤਾਂ ਅੱਜ ਪਈਆਂ ਨੇ, ਉਦੋਂ ਮਾਸਕ ਪਾਇਆ ਕਰਦਾ ਸੀ, ਉਦੋਂ ਹੱਥਾਂ ਤੇ ਗਲਵਜ਼ ਪਹਿਨਿਆ ਕਰਦਾ ਸੀ ਕਿਤੇ ਲੋਕਾਂ ਦੀ ਬਿਮਾਰੀ ਨਹੀਂ ਜਾਏ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਆਪਣੇ ਵਜੂਦ ਲਈ 12 ਡਾਕਟਰ ਹਾਇਰ ਕਰਨ ਵਾਲਾ, ਆਪਣੇ ਵਜੂਦ ਵਾਸਤੇ ਨੀਆਂ ਮਿਹਨਤਾਂ ਕਰਨ ਵਾਲਾ, ਫਿਰ ਕਿੰਨੀ ਦੇਰ ਜ਼ਿੰਦਾ ਰਿਹਾ? ਸਿਰਫ 50 ਸਾਲ ਜ਼ਿੰਦਾ ਰਿਹਾ। 50 ਸਾਲਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਦੀ ਮੌਤ ਕਿਵੇਂ ਵਾਕਈ ਹੋਈ? ਅਚਾਨਕ ਉਹਦਾ ਸਾਹ ਰੁਕਣ ਲੱਗ ਪਿਆ, ਅਚਾਨਕ ਉਹਦੇ ਸਾਹ ਦੀ ਬੰਦਸ਼ ਵਾਕਈ ਹੋ ਗਈ। 12 ਡਾਕਟਰਾਂ ਜਲਦੀ ਜਲਦੀ ਉਹਦਾ ਪੂਰਾ ਜਿਸਮ ਜਨਾਬ ਮੈਡੀਕਲ ਮਸ਼ੀਨਰੀ ਤੇ ਲਾ ਦਿੱਤਾ। ਇੱਕ ਇੱਕ ਵੇਨ ਕੰਪਿਊਟਰ ਚ ਨਜ਼ਰ ਆਉਣ ਲੱਗ ਪਈ। ਵੇਖੀਏ ਤੇ ਸਹੀ ਕਿਹੜੀ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਵੇਨ ਬੰਦ ਹੈ ਜਿਹਦਾ ਸਾਹ ਰੁਕਦਾ ਪਿਆ ਹੈ। 20 ਮਿੰਟ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਰਹੇ ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਕੋਸ਼ਿਸ਼ਾਂ ਨਾਕਾਮ ਗਈਆਂ। 20 ਮਿੰਟਾਂ ਦੀ ਨਾਕਾਮ ਕੋਸ਼ਿਸ਼ ਤੋਂ ਬਾਅਦ 150 ਸਾਲ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣ ਦਾ ਦਾਵਾ ਕਰਨ ਵਾਲਾ ਬੰਦਾ, ਓਏ 12 ਡਾਕਟਰ ਆਪਣੇ ਵਜੂਦ ਲਈ ਮੁਕਰਰ ਕਰਨ ਵਾਲਾ ਬੰਦਾ, ਆਪਣੇ ਵਜੂਦ ਦੇ ਪਾਰਟੀ ਆਪਣੇ ਜਿਸਮ ਦੇ ਪਾਰਟਸ ਅਲੱਗ ਤੋਂ ਡੋਨਰਾਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਹਾਸਲ ਕਰਨ ਵਾਲਾ ਬੰਦਾ ਦੁਨੀਆ ਛੱਡ ਕਰਕੇ ਚਲਾ ਗਿਆ। ਇਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਆਗਾਹ अपनी मौत से कोई बशर नहीं, आगाह अपनी मौत से कोई बशर नहीं, सामान 100 बरस का है पल की खबर नहीं। अल्लाह अल्लाह मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते नाज़िल होने वाला कुरान है। फरमाया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, या अय्युहल्लज़ीना आमनु इत्तक़ुल्लाह वलतंजुर नफ्सुम मा क़द्दमत लिग़द वत्तक़ुल्लाह इन्नल्लाह खबीरुम बिमा तामलून। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, एक और मुकाम अल्लाह दे कुरान दा सुनिए। अल्लाह अल्लाह तवज्जो करना गदराब ते दी वकार एक दूसरे मुकाम ते अल्लाह पाक फरमाते ने, फरमाया या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह, या अय्युहल्लज़ीना आमनु तक़ुल्लाह। फरमाया ईमानदारो अल्लाह को डर जाओ। किवें? हक्का तुकातिही, जिवें अल्लाह तो डरन दा हक बनदा है। हक भला किवें बनदा है डरन दा? अगे लिखिया है वला तमूतुन्ना वला तमूतुन्ना वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। फरमाया अल्लाह पाक तो डरो, जिवें अल्लाह तो डरन दा हक बनदा है। अल्लाह जी तुहाडे तो डरन दा हक किवें बनदा है? किवें डरीए? फरमाया मेरे तो डरन दा हक किवें बनदा है? वला तमूतुन्ना, ना मरो ना मरो ना मरो इल्ला मगर अंतुम मुस्लिमून, हालत इस्लाम अंदर, यानी तुसी जदों मरो दो मुसलमान होवो। जदों मरो, कदों? जदों, कदों? कदों? जदों
کدوں جدوں بس آ دو گلاں ہی نے کدوں جدوں سمجھ آ گیا تے رولا مک جانا ہے کدوں جدوں تے کدوں مرنا ہے بھئی کسے بندے دے کول اسٹامپ پیپر اٹھ کے بکھاوے بھی آ ویکھو اللہ پاک دی طرفوں لکھیا لبیا ہے 3:40 تے مرنا ہے کسے کول کوئی اسٹامپ موجود کسے کول کوئی تحریر موجود کسے کول کچھ بھی موجود نہیں کنے کدوں مرنا ہے کوئی پتہ نہیں بدن تے پہنیاں کپڑیاں دیاں گرنٹیاں نے بدن دا اے جڑی کپڑے پائے نے اینا دی گرنٹی موجود ہے جڑا کپڑیاں دے وچ بندہ ہے او دی کوئی گرنٹی اللہ اللہ میں قربان جاواں بلا تموتن جدوں مرو بس آئی جملہ اگر تواڈی سمجھ وچ آ جائے میں سمجھاں گا میرے آن دا مل پورا ہو گیا ولا تموتن جدوں مرو کدوں مرنا ہے کوئی پتہ نہیں کدوں مرنا ہے لیکن مرنا ضرور ہے کسے بندے نے ایتھے نہیں رہنا نہ دھوپ رہنی نہ چھاں بندے آنا دھوپ رہنی نہ چھاں بندے آنا پیو رہنا نہ ماں بندے ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیاں ورنہ دھوپ رہنی نہ چھاں بندیاں نہ پیو رہنا نہ ماں بندیاں اج مٹی پیراں تھلے گئے کل مٹی ہیٹھاں تو ہونا اور جد پتا ہے سب نے ٹر جانا پھر کاتے لئی رونا دونا اڈی کتیاں قبراں بندیا اڈی کتیاں قبراں بندیا ہر شے نے آخر مک جانا ایک رہنا رب دانا بندیا اور نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا اللہ اللہ نے قربان جاواں حضرات دی وقار گل کی سمجھ آئی گلے سمجھ آئی جدوں مرو دو حالت اسلام اندر خوبو ہن بندے پریشان ہو گئے نے جدوں مر گئے مسلمان ہوئیے انج دا کیڑا طریقہ ہے انج دا کیڑا بٹن ہے انج دا کیڑا جگاڑ ہے جڑا لا لئیے جدوں مرجے مسلمان ہوئیے آؤ میں تمہیں ایک طریقہ دسنا وا اگر تسی اس طریقے تے عمل کر لو گے نا جدوں مرو گے مومنی مرو گے جدوں مرو گے مسلمان مرو گے ادھر میرے ال ویکھو بھلا کیڑا طریقہ ہے بہترین طریقہ اس کام دا ہے ہر نماز با جماعت پڑھیا کر فجر تیری جماعت نہ ہونی چاہیے ظہر تیری جماعت نہ ہونی چاہیے عصر تیری جماعت نہ ہونی چاہیے مغرب تیری پڑھی ہوئی ہونی چاہیے عشاء تیری پڑھی ہوئی ہونی چاہیے اگر عشاء تو بعد مرے عشاء تیری ادا ہوے اگر فجر تو بعد مرے فجر تیری ادا ہوے اگر ظہر تو بعد مرے ظہر تیری ادا ہوے اگر عصر تو بعد مرے عصر تیری ادا ہوے اگر مغرب تو بعد مرے مغرب تیری ادا ہوے فائدہ کی ہوئے گا فائدہ یہ ہوئے گا تیری زندگی دی آخری نماز بھی پڑھی ہوئی لکھی جائے گی نا جدو اللہ پاک دی بارگاہ دے اندر تیری ڈیری پیش کیتی جائے گی اللہ پاک فرمان کے میرے بندے نے تے نماز پڑھی ہوئی ہے جان دیو سب تو پہلے بندے دے نام اعمال اندر اگر حساب و کتاب شروع ہونا ہے تے نماز تو ہی شروع ہونا ہے تے جے نماز اندر بندہ پاس ہے تے اگے بھی پاس ہے اس واسطے میرے محترم دائیو جدوں مرو دو مسلمان ہو وہ ایدہ بہترین طریقہ ہے بے نماز کدی نہ چھوڑنے پائے نماز باقاعدگی نہ پڑھیا کر نماز نہ چھڑیا کر کاروبار روک دیا کر نماز ادا کریا کر بس روک دیا کر نماز ادا کریا کر اپنیاں گلاں باتاں روک دیا کر نماز ادا کریا کر کئی بندے
अज घर बैठा है अपने बच्चों में बैठा है सामने टीवी डाउन च टीवी पिया चलता है बच्चे बैठे ने बच्चियां बैठिया ने बीवी बैठी है गल्लां बातां होंदियां पईयां ने नमाज इशा दी अज़ान हो गई है ना उठन लगा है ते बेटा कहंदा अबू जी बैठ जाओ ना गल्लां कर लईए दो तीन बीवी कहंदी है बैठ जाओ ना कोई गल नहीं बच्चे गल्लां पे करदे ने कितनी सोहनी मजलिस पई लगी है अपने बच्चियां दे पिछे नमाज लेट पिया करदा है अपने बच्चियां दे पिछे अपनी नमाज दा पिया करदा है अज इन्ने बच्चियां दे पिछे नमाज लेट कर दी ते कल आन तो पहला मर गया जिन्ना बच्चियां दे पिछे ने नमाज लेट की है उन्ना बच्चियां दा नमाज जनाजा कदी लेट नहीं करना जदों टाइम हो जाना है उन्हें कहना चुको चुको लैके जाओ लै कमलिया कल तू जिन्ना दी खातर नमाज़ां लेट पिया करदा से अज उन्हें नहीं आखिया रहन दिओ 2 घंटे पिया रहन दिओ 3 घंटे मंजी होर पई रहन दिओ ना ना सजना ओ जिन्ना तेरी खातर जनाजा लेट नहीं करना उन्हां दी खातर तू नमाज़ां कर तो लेट करना है अपनी नमाज दी पाबंदी करया कर 5 वक्त दी नमाज पर वक्त अदा करया कर अगर सफर च होवें ते अलग बात है शरीयत दियां बनाइयां छोटा तो फायदा उठा लेकिन नमाज छूटने ना पाए नमाज रहने ना पाए और जे दिल विच तांगा लगियां जन्नत बढ़न दियां तू पा लिया आदतां 5 नमाज़ां पढ़न दियां रहमान दी गल मन रहमान दी गल मन बड़ा नज़ारा है जे पढ़ी के ना नमाज ते नहीं गुजारा है हुण छड्ड दी आदतां बेनमाजी हो के मरण दियां तू पा लिया आदतां 5 नमाज़ां पढ़न दियां अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां एक तीसरा मुकाम अल्लाह दे कुरान दा मेरे घर तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी दे सीने ते नाज़िल होने वाला कुरान है फरमाया कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत फरमाया हर जान ने मौत दा ज़ायका चखना है इहदे च 2 गल्लां समझ आंदियां पईयां पहली गल ते समझ आंदी पई है हर बंदे ने मरना है लेकिन कदों मरना है किसे नूं नहीं पता आपां समझने शायद अल्लाह पाक ने जो सानू नहीं दसिया असी कदों मरना है भी अल्लाह की बड़ी वड्डी नेमत है ये भी अल्लाह का बड़ा वड्डा करम है हुण मैनूं जे पता वे कि मैं कल मरना है तो मैं अज तो लग के कल तक कई बारी मरांगा तुहानूं जो पता वे तुसी परसों मरना है तुसी अज तो लग के परसों तक पता नहीं कितनी बारी मरोगे ये अल्लाह पाक दा करम समझ ले अल्लाह पाक ने किसी नूं दसिया ही नहीं को ने कदों मरना है ਇਹਦਾ फायदा है वे कई बंदे हसदे फिरदे हुंदे ने ते 5 मिनट बाद मर जाते ने 10 मिनट बाद दुनिया तो चले जाते ने सियालकोट दा साडा वीर हाफिज़ शैब बड़ा प्यारा उलमा नाल मुहब्बत करने वाला हर वेले चेहरे ते हासा ही वेखिया हर वेले उन्होंने मुस्कुराते ही वेखिया अल्लाह अल्लाह अचानक हार्ट अटैक होया ते दुनिया छड़ करके चला गया है मैं कई बंदे जिहदे जानना वा मैनूं कई बंदियां दी मौतां दा पता है जिन्होंने मैं मौत तो चंद मिनट पहले मिलिया वा हसते नजर आए मुस्कुराते नजर आए गल्लां करते नजर आए लेकिन चंद मिनटों तो बाद उन्होंने मौत का ऐलान हो गया अल्लाह का शुक्र अदा करया कर कि जिस रब ने गल लुका के रखी है कि किहड़े बंदे ने कदों मरना है एक ते समझ आया ते दूसरा की समझ आया फरमाया कुल्लू नफ्सिन ज़ाइक़ातुल मौत मौत
دا ذائقہ پتہ لگا موت دا بھی ایک ذائقہ ہے جویں ہر چیز دا ذائقہ ہوندا ہے نا ایویں موت دا بھی ایک ذائقہ ہے الموت قدح کل نفس شاربوہا الموت قدح کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا قبر ایک ایسا دروازہ ہے جس سے ہر بندے کو گزرنا پڑے گا موت ایک ایسا جام ہے جو ہر بندے کو پینا پڑے گا لیکن اس جام دا ذائقہ بکھرا بکھرا کئیاں دی موت دا ذائقہ ایڈا برا ذائقہ ہے وہ مردے نے تے دنیا کناں نو ہاتھ لاندی ہے بندے کناں نو ہاتھ لاندے نے بندے جناب توبہ توبہ کر دے نے تو نہ دی موت ویکھ کے بندے دے رونگٹے کھڑے ہو جاندے نے بندہ پریشان ہو جاندا ہے اللہ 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 ساڈے علاقے دے اندر ایک بندہ مر گیا 2-4 سال پہلے دی بات ہے فوت ہو گیا نو ایک دن گزر گیا ہوئے گا وہ دے گورا سا قبر تے گئے تے قبر وچوں ٹھک ٹھک دی ہے نا این کہ آواز آ اس طرح قبر چوں آواز آ رہی انہاں میں نے فون کیتا کہندے نے انج لگدا ہے جویں قبر دے وچوں ٹھک ٹھک دی آواز آندی پئی ہے اسی بڑے ڈرے پیاں اسے جے میت دے ورثہ بڑے ڈرے پے نے بات دے ذہن اندر خیال ہے شاید ان جو گیا ہے کہ اسی زندہ ہی دفن کر دیتا ہے یا ممکن ہے قبر اکثر جڑے بندے فوت ہو جاندے نے نا بعد اندر بندیاں نوں ایویں لگدا ہے شاید اسی ایویں ہی دب دیتا ہے ایویں دب دیتا ہے انہاں میں نے فون کیتا مولانا قبر وچوں ٹھک ٹھک دی آواز آندی ہے شاید تو زندہ ہوے فرمایا ہن میں آکھیا یار 24 گھنٹے گزر گئے نے انج تے ممکن نہیں ہو سکدا اللہ اللہ جے سانو اجازت دیو نا اسی قبر پٹنا چاہنے ہاں اسی قبر پٹ کے ویکھنا چاہنے ہاں میں آکھیا یار میں تے تانوں ہی مشورہ دیاں گا قبر پٹن دی کوئی ضرورت نہیں اے میت دے معاملات اللہ دے سپرد نے گجراں والے دے باسیا اسی کتھے کتھے اپنے رب دا شکریہ ادا کریے اے بھی اس رب دا شکر ہے جس رب نے مرم تو بعد ساڈیاں ڈیڈ باڈیاں زمین وچ چھپا دتیاں نے تاکہ ایک گناہاں دی وجہ تو اگر ساڈے تے کوئی معاملات دی بنن تے کوئی ویکھے نا کسے کولوں پتہ نہ لگے کہ دے نال کی پیا بندا ہے تاکہ اللہ پاک نے ساڈے پردے رکھے ہوئے نے اسی کتھے کتھے اپنے مالک دا شکر ادا کریے جو مالک الملک نے ساری چیزاں بندیاں تو لکا کے رکھیاں نے عام بندیاں تو چھپا کے رکھیاں نے میں کہا یار میت معاملات نے میرے خیال اندر انہوں پردے جی رہن دینا چاہیے ہے لیکن انہوں نے صبر نہ آیا اور جناب انہوں نے علاقے دے 2-4 علماء نال گل بات کی تھی اور تھانے والے نال گل کی تھی پولیس دے ہمراہ قبر نو کھود دتا گیا 2 یا 3 دن بعد 2-3 دناں تو بعد جدوں میت نو انج کر کے قبر کھولی گئی او دا پورا جسم جلیا پیا ہے او دا پورا جسم انج لگدا ہے جویں اگ لگی ہوندی او دے بدن نو انج لگدا ہے جویں بدن نو اگ پئی ہوندی ہے نا جھلسیا پیا سارا جسم انج سارا جسم جھلسیا پیا ہے اللہ اللہ تے تحقیق تو بعد پتہ لگا اس بندے نے شراب پیتی ہوئی سی اور شراب دے نشے دے وچ دی موت واقع ہو گئی شراب دے نشے دے وچ دی موت واقع ہو گئی کدی کدی اللہ پاک بندیاں دی برتناک نشانات بخانا بھی چاہتے ہیں کئیاں بندیاں دیاں موتاں دا ذائقہ ایڈا گندا ہوندا ہے مر جان والا مر جاندا ہے تے دنیا توبہ توبہ کر لگ جاندی ہے حضرت مولانا سید سفین شاہ صاحب نقوی حافظ اللہ تعالی انہاں دی زبان چوں میں آپ گل سنیے وہ بیان کر دے سن تے میں گل سن رہا سا نجی محفل دی اندر فرماتے ہیں پرانی بات ہے سرگودے دے علاقے دے اندر ایک بندہ فوت ہو گیا
سانو پیغام ہے جی آؤ نماز جنازہ پڑھانا ہے. فرماتے نے بڑی پرانی گل ہے. میں اپنے نال ایک اور آدمی دینوں بٹھایا اور اسی موٹر سائیکل تے چلے گئے اس گاؤں دے اندر. جنازہ بالکل تیار ہے, میت اگے رکھ دیتی گئی ہے. فرماتے نے میں اگے بڑھیا تے نماز جنازہ شروع کر دیتا. الحمدللہ کی رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. بس اس تو اگے میں لفظ بھول گیا. اگے مینوں آوے کوئی نہ ایاک نعبد و ایاک نستعین میری زبان تے نہ چڑھے. میں 2-3 واری پیچھوں پڑھیا. پیچھے کھڑے مولانا سمجھ گیا بھول گئے نے. انہاں مینوں لقمہ دتا لیکن لقمہ دین دے باوجود میری زبان تو لفظ ہی نہیں نکل دے پے. انج لگتا ہے جویں اللہ پاک نے پوری فاتحہ سینے وچوں ہی کڈ لئی نا. فرماتے نے آکھ کے میں نماز جنازہ وچ چھڑ دیتا. میں پیچھے آ گیا. میں اس مولانا نو آکھیا یار تسی اگے آؤ نا, سمجھ نہیں آندی میرے کول پڑھیا کیوں نہیں جاندا. فرماتے نے مولانا اگے کھڑے ہو گئے. او نماز جنازہ شروع کر دیندے نے. الحمدللہ کی رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین. تو اگے وہ بھی بھول گئے, وہ بھی پڑھنا چاہتے نے تے پڑھیا نہیں جاندا پیا. میں لقمے دینا انہاں کول پڑھیا نہیں جاندا پیا. حتیٰ کہ انہاں بھی نماز جنازہ چھڑ دیتا. عام دا ایک بندہ سادہ جا بندہ اگے کھڑا ہویا. انہیں نماز جنازہ جویں دا نام دسے نے پڑھا دیتا. فرماتے نے میرے ذہن چوں گل نہیں جاندی پئی, پنڈ وچ بھی گلاں چل پئیاں. یار کمال ہو گئی ہے, 2 علماء دے کول جنازہ نہیں پڑھایا گیا, وجہ کی ہے؟ فرماتے نے میں آکھیا تحقیق کرو گل کی ہے. اے گل سنو گجرا والے تے باسیا, اے دنیا دیاں رگینیاں چ مست ہویا پھرنا ہے. ادھر ویکھ میں تینوں وکھاواں تیری حقیقت کیا ہے. ادھر ویکھ میں تینوں دساں تیرے نال بڑھن کی والا ہے. ادھر ویکھ میں تینوں دساں تیری حقیقت کتنی خوفناک ہے. فرماتے نے تحقیق تو بعد پتہ لگا اس بندے نے سرت سنبھالن تو بعد اپنی زندگی چ کدی ایک نماز بھی نہیں سی پڑھی. نماز بھی اس نے اپنی زندگی میں نہیں پڑھی. اللہ پاک علماء دے سینیاں چ دعاواں کڈ لیندا ہے. اللہ پاک فرماندے نے میں تانوں جنازہ ہی نہیں پڑھن دینا. اینے میرے کے جھک کے نہیں ویکھیا تے میں کیوں انہاں نماز جنازہ پڑھن دیواں. جوانا اج تیریاں واریاں کل پروردگار دیاں واریاں, او واریاں بڑیاں اوکھیاں. اللہ اللہ میں قربان جاواں سواتی آؤ میرے محترم دائیو. فرمایا کل نفس ذائقۃ الموت, موت ایک ذائقہ رکھ دی کندہ ذائقہ تے کئیاں نو اللہ پاک موت ایڈی سونی دیندا ہے, ایڈی سونی موت عطا کردا ہے, ایڈی پیاری موت عطا کردا ہے کہ لوگ ہش ہش کر اٹھدے نے. تینوں قریب یاد ہوئے گا, میں گل کراں گا تے تیریاں اکھاں اگے منظر آ جائے گا. تینوں بیگم کوٹ دا چوک تے یاد دینا, تینوں بیگم کوٹ دا چوک تے یاد دینا. ہزاراں بندے بیٹھے نے, کئی متعدد کیمرے لگے نے, پوری دنیا تے پروگرام پیا چل دائے. ایک اللہ دا ولی رب دے قرآن دیاں تلاوتاں پیا کر دائے. ایک اللہ دا ممبر تے بیٹھے, ممبر تے کھڑے ہاں, قبولیت دا وقت ہے. اللہ پاک کو دعا کرنے ہیں یا اللہ سانو بھی انج دی موت دے چھا, انج مجلس لگی ہوئے, انج دنیا تیرا دین سن دی ہوئے تے تیرا قرآن پڑھ دے ہوئے, انج پڑھ دیا دنیا تو چلے جانے. اللہ اللہ میں قربان جاواں, قرآن پڑھ دیاں حضرت قاری عبدالمتین اصغر رحمت اللہ علیہ دنیا تو رخصت ہو گئے, دنیا تو تشریف لے کے چلے گئے. تھوڑا جا اور پیچھے چلا جاویں تو میں تینوں قلعہ لچمن سنگھ بقاواں. حضرت مولانا حبیب الرحمان یدانی شہید رحمت اللہ علیہ, رب دا قرآن سینے نہ لگا ہویا ہے, اللہ دا قرآن سینے نہ لگا ہویا ہے. وہ قرآن دوست بن جاؤ یارو, قرآن دوست بن جاؤ. قرآن نو اپنا بیلی بنا لو, قرآن نو اپنا دوست بنا لو. حضرت علامہ حبیب الرحمان یدانی شہید رحمت اللہ علیہ آج بھی تسی انہاں دیاں تقریراں کر لو گے نا تے سنو گے قرآن ہی پڑھی جاندے نے, قرآن ہی پڑھی جاندے نے, قرآن ہی پڑھی جاندے نے. اللہ پاک نے موت کڈی سونی دتی ہے نا, میرے یدانی شہید دا خون رب دے
قرآن دے اوراق تے گر آئے اے اوراق قیامت والے دن دانی شہید دی شہادت دی گواہی پیش کرنگے اور سٹیج تے گفتگو بربادے پہ حضرت علامہ احسان لائی ظہیر شہید رحمت اللہ علیہ فعلامہ میں تیری موت کے رشک نہ کراتے اور کی کران دھماکہ لاہور اندہ پیا ہے علاج ریاض اندر اندہ پیا ہے جنازہ مسجد نبوی بچ اندہ پیا ہے تے قبر میری عثمان دے قدمہ وچ بن دی پئی ہے قبر جناب عثمان دے قدمہ وچ بن دی پئی ہے اللہ اللہ انہوں کہندے نے کلو نفس ذائقۃ الموت دعا کریا کر موت دا ذائقہ چنگا لب جاوے اے پیالہ جدوں لیا کہ ملک الموت ساڑے ہاتھ اندر پڑاوے نا لے پھڑ پہ پی موت دا پیالہ ایڈا ذائقہ چنگا ہوئے کہ سانو مرم دا لطف آ جاوے سانو دنیا تو جان دا لطف آ جاوے تے دنیا ساڑی موت تے رشک کر دی نظر آ جاوے اللہ اللہ نے قربان جاما آؤ میرے محترم دائیو اللہ پاکڑو دعا کریے اللہ میری توڑی موت دائنج کر کے ذائقہ چھڑے آوے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے جہاں میں ہے عبرت کہ ہر سو نمونے مگر تجھ کو اندھا کیا رنگ بونے کبھی غور سے یہ بھی دیکھا ہے تو نے جو آباد تھے وہ محلت ہے سونے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہی تجھ سے دن ہے رہوں سب سے اعلیٰ زینت نرالی تو فیشن نرالا میریاں ماما پہنا نمے تو نما فیشن نمے تو نما فیشن کر دیا نے تے جیسی مولوی لوگ پردے دا کہہ دئیے نا جواب ہم دے مولانا پردے دا دور پرانا ہو گیا ہے ہن کون منہ کج کے پھر دائی بازار اندر نی میری یہ پہنے سے غلط فہمی وچ نرمی منہ کجن دا دور پرانا نہیں ہویا اے دوبارہ پھر آنا ہے تیرے تے ایک وقت آنا ہے تیرا منہ کفن دیاں دوماں چادراں چ لکایا جانا ہے پھر تیرا منہ قبر دیاں سلیباں وچ لکایا جانا ہے پھر تیرا منہ منا من مٹی تھلے لکایا جانا ہے یہ دور پرانا نہیں ہے پھر آن والا ہے آج چہرہ کجن دیاں عادتاں پا میری بہنا تاکہ کل جدو قبر دیاں قبر دیاں سلیباں تے کفن دیاں چادراں وچ تیرا چہرہ چھپایا جائے تے تینوں ڈر نہ آوے اللہ یہی تجھ سے دن ہے رہوں سب سے اعلیٰ ہو زینت نرالی تو فیشن نرالا تجھے حسن ذاکر نے دھوکے میں ڈالا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا تجھے حسن ظاہر نے دھوکے میں ڈالا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جیا کرتا ہے کیا یوں ہی مرنے والا جگہ جی لگانے یہ دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اجل ہی نے چھوڑا اجل ہی نے چھوڑا نہ کسرا نہ دارا اسی سے سکندر صفاتے بہارا پڑا رہ گیا سب یوں ہی ٹھاٹ سارا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت
کی جا ہے تماشا نہیں ہے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون وآخر دعوانا الحمد لله